السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ. میں صدقے قرآن دے کاری تو میں صدقے قرآن دے کاری تو قرآن دی محفل پیاری تو کہہ دو سبحان اللہ کاری محسن امیزا بکے گلوتے میرے تو کہہ دو سبحان اللہ. میں صدقے قرآن دے کاری تو قرآن دی محفل پیاری تو ایتھے رحمت رب دی وسدی اے ایتھے رحمت رب دی وسدی اے ایتھے اے آلہ دنیا ساری تو او جس قرآن سینے لایا اے اللہ نے چمکایا ہے او جس قرآن سینے لایا ہے انہوں اللہ نے چمکایا ہے. نالے پڑھدا جا نالے چڑھدا جا نالے پڑھدا جا نالے چڑھدا جا تیرا اچھا مقام بنایا ہے تیرا اچھا مقام بنایا ہے. ماں باپ نو نوری تاج ملن ماں باپ نو نوری تاج ملن میں صدقے ہو جی سرداری تو میں صدقے قرآن دے کاری تو قرآن دی محفل پیاری تو. دات خطا دیتا ہوں حضرت مولانا قاری محسن حمید صدر یوتھ فورس اہل حدیث.